ایہہ تہاڈی وڈی بھوا دے پتر وا۔ ایہہ ویرو دے؟ نہیں۔ ہاں جی۔ ایہہ ہربنس کور دے۔ اچھا۔ ہربنس کور دے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ وڈی اوہ سی، چھوٹی ویرو سی۔ ویرو چھوٹی سی۔ فوجا سنگھ ہوریں تہاڈے مامے ہن؟ ساڈے مامے سکے ہن۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اوہناں باپ دا ناں کی سی بھلا؟ ایہہ ایتھے تے خدا یار اے۔ پہلا ناں کی سی؟ پہلا کی ناں؟ پہلے دا نہیں جے مینوں پتا۔ ہاں جی؟ لشمن سنگھ۔ ہاں، لشمن سنگھ۔ اماں دا ناں پیارو۔ اچھا، پیارو۔ ہاں۔ اچھا۔ بعد چ ناں اوہدا رکھ دتا جی رسول بی بی۔ رسول بی بی۔ ہاں جی، اچھا۔ ہاں جی۔ چلو۔ ہور، تے ہن تسیں اوتھے مطلب ٹھیک ٹھاک، کوئی دقت نہیں آئی تہانوں کوئی؟ نہیں، سانوں کوئی نہیں آئی، دقت دے ویلے لنگھ گئے نیں۔ آئیاں ہے سن بڑیاں۔ وڈے مامے نے کی ناں رکھیا؟ سردار خان۔ سردار خان۔ ہاں۔ چھوٹے دا؟ محمد یار خان۔ محمد یار۔ ہاں جی، ٹھیک اے۔ پتا لگا سانوں ناں بدلے نیں۔ ہاں جی، ہاں جی۔ سانوں جو تھوڑا جیہا ہن ای پتا لگا، پہلاں تے سانوں ماسڑ چٹھی لکھدا ہوندا سی ساڈا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اوہ اوتھوں لکھدا سی نا، اپنی رہائش گاہ لکھدا سی تے ساڈی وی سانوں پھر دسدا سی۔ آہ، پھوپھی ویرو دی چٹھیاں آؤندیاں ہوندیاں ہن۔ میں فیر تہاڈا بھرا لگنا نا۔ ہاں۔ آہو، سانوں پتا اے، تسیں ساڈے بھرا ای ہوگے ہور۔ ہاں۔ نہیں، ہن مامے بھوا دے پتر بھرا ای ہوندے نیں گے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ دادا پوتیاں پوتے۔ ہاں، اوہ تے بابے دی پوتی آئی جی۔ آہ ساڈیاں پوتریاں نیں۔ ست سری اکال جی۔ میرے وی پوتریاں پوترے نیں نا جی ایہہ۔ ہاں، بالکل جی۔ بائے، بائے، بائے۔ ایہہ پوترا وا۔ ہاں، ٹھیک اے جی، ٹھیک۔ دو پوتیاں، اک پوترا بابے دا۔ تسیں دسیا اپنا، سانوں ویڈیو کال دے راہیں وی پتا چلیا کہ اپنا جنے جی تہاڈے ایدھر نیں، اونے ہی جی تقریباً اودھر نیں۔ اوہ ایتھوں نالوں بہتے نیں اوتھے۔ اچھا، ایتھوں نالوں بہتے نیں اوتھے۔ ٹھیک اے۔ ایتھے اسیں دو بھراواں دی اولاد آں، اوتھے دو بھراواں دی اولاد تے فیر دو پھوپھیاں دی وی اولاد اے۔ صحیح اے۔ ہاں۔ اک تے رہ گئے نا اپنا تہاڈے والد صاحب سردار فوجا سنگھ ایتھے، ہاں۔ جنہاں دا بعد وچ ناں سردار خان رکھیا گیا۔ ہاں جی۔ ٹھیک اے، نمبرداری وی اوہناں کول رہی۔ ہاں جی۔ تے دوسرے بھائی ایہناں دے کیہڑے سن؟ گردیت سنگھ۔ گردت سنگھ۔ ہاں، تے محمد حیات۔ محمد حیات اوہناں دا، ہاں جی، مسلمانہ ناں سی۔ ٹھیک اے۔ اک ساڈی والدہ رہ گئی ایتھے۔ میں دعاواں دین گے تہانوں خاص طور تے، بالکل، سانجھا پنجاب نوں تے، جی، جیہڑے تہاڈے دوست انڈیا دے وچ، ہاں جی، ہاں جی، اس کاوش چ شامل نیں تے ایہناں سارے دھرتی دیس پنجاب دی چینل جی، جنہاں اودھر دھرتی ساڈی دیس پنجاب والیاں نوں۔ ہاں۔ ظاہر اے جی، اوہناں نوں دی وی مہربانی اے کہ ایہناں نوں ملان دی اوہناں نے اپنا جیہڑی، جی، بیڑا اٹھایا سی سال پہلے تے اوہ اپنا اج ہاں جی۔ اللہ پاک نے کرم کیتا۔ اللہ پاک نے کرم۔ السلام علیکم جی۔ کی حال جے، راضی ہو؟ ٹھیک ٹھاک آ، تسیں اپنی سناؤ۔ شکر اے مولا دا، تسیں سناؤ، ہور سب خیر اے؟ چھڈ دو۔ ٹھیک ٹھاک اے۔ ہاں جی۔ تسیں کیہدے لگدے ہو؟ میں فوجا سنگھ دا۔ فوجا سنگھ دا؟ ہاں جی۔ اچھا۔ ہاں جی۔ کنے بھرا بھین بھرا تسیں؟ اسیں ست بھین بھرا واں، چار بھرا تے تن بھیناں۔ اچھا۔ اچھا، فوجا جیہڑا سی؟ ہاں جی۔ اوہ ساڈا تے ماما سی، ساڈا ماما سی۔ تہاڈا ماما سی؟ ساڈا ماما سی اوہ۔ تسیں تے چھوٹا؟ چھوٹا حیات، اوہدا ناں تاں، اودوں ناں پتا نہیں مینوں پہلاں کی سی۔ اچھا۔ اوہدے ناں بدل دتے نیں۔ آہو، ناں بدل دتے نیں۔ اوہدے وی پتر چار نیں، تن دھیاں۔ تہاڈی وڈی بھوا دے پتر وا؟ ایہہ ویرو دے؟ نہیں۔ ہاں جی۔ ایہہ ہربنس کور دے۔ اچھا۔ ہربنس کور دے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ وڈی اوہ سی، چھوٹی ویرو سی۔ ویرو چھوٹی سی؟ چھوٹی سی ویرو۔ چھوٹی سی ویرو، ٹھیک اے۔ اوہ بٹالے آ۔ اچھا، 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 اچھا۔ تے تسیں؟ اسیں کھوجگی پور آں۔ کھوجگی پور۔ اوہ بٹالے توں پڑ گئے۔ 20 کلومیٹر۔ 20 کلومیٹر۔ ٹھیک۔ لاگے ای او فیر تے اک دوجے دے۔ آہو۔ تے اوہ ہن جیہڑے تہاڈے دو تائے ہن، اوہ ہن یو پی چلے گئے نیں۔ اوہ دوویں یو پی چلے گئے نیں؟ آہو، یو پی چلے گئے نیں۔ ٹھیک، تایا سوہن سنگھ؟ سوہن سنگھ تے گردیو سنگھ۔ آہ، دوویں اوتھے چلے گئے نیں؟ دوویں یو پی چلے گئے نیں۔ ٹھیک اے۔ تے اوہناں دا پروار یو پی اے۔ ٹھیک، ٹھیک۔ تن منڈے اک دے ہن تے اک منڈا اک دا سی۔ ہاں جی۔ سوہن سنگھ دے تن منڈے ہن۔ سوہن سنگھ دے تن سن۔ تن ہن تے دوجے دا اک سی، گردیپ اوہدا ناں۔ ہاں جی۔ اوہ ایدھر آ کے ہویا سی۔ ہاں جی، ہاں جی۔ ساڈا پنڈ آدوکے سی۔ آدوکے۔ آدوکے قلعہ صوبے خان دے کول، قلعہ صوبے نوں جاندے او؟ آہو، میں جاننا، آدوکے اوہدے کول ہے نیں۔ آہ چھوٹا جیہا پنڈ سی۔ ہاں جی، ہاں جی۔ تے بھوا 47 توں پہلے گیا سی۔ ہاں جی۔ اسیں نانکے ساڈے ایتھے ہن، زور منڈے تے اسیں فیر ایتھے آؤندے ہوندے ہاں۔ ٹھیک اے۔ مثلاً فوجا سنگھ ہوریں تہاڈے مامے ہن؟ ساڈے مامے سکے ہن۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اوہناں دے باپ دا ناں کی سی بھلا؟ ایہہ ایتھے تے خدا یار اے۔ آہو۔ خدا یار۔ خدا یار اے۔ ہاں جی۔ پچھلا، پچھلا۔ پہلا کی ناں؟ پہلے دا نہیں جے مینوں پتا۔ ہاں جی؟ لچھمن سنگھ۔ ہاں، لچھمن سنگھ۔ لچھمن سنگھ۔ اچھا۔ تے اماں دا ناں پیارو۔ اچھا، پیارو۔ ہاں۔ اچھا۔ بعد چ ناں اوہدا رکھ دتا سی رسول بی بی۔ رسول بی بی۔ ہاں جی، اچھا۔ ہاں جی۔ چلو۔ ہور، تے ہن تسیں اوتھے مطلب ٹھیک ٹھاک، کوئی دقت نہیں آئی تہانوں کوئی؟ نہیں، سانوں کوئی نہیں آئی، دقت دے ویلے لنگھ گئے نیں۔ آئیاں ہے سن بڑیاں۔ آئیاں ہن۔ چلو اچھا۔ آہو، تے ہن ٹالا ٹولا ہو گیا، ہن ٹھیک ٹھاک آ، سارے ویاہے ودے آ ہن۔ چلو فیر مان گئے، مان گئے۔ مسلمان تو کتھے بنے ہوئے؟ مسلمان ہو جا تو ہاں، اپنا بھیس بدلیا سی، اوہ کدوں کو بدلیا سی؟ ہاں جی؟ مسلمان کیہڑی سن چ تسیں ہوئے او؟ رولیاں گولیاں چ؟ ایہہ جدوں تسیں چلے گئے او نا 47 چ، آہو۔ اودوں ای بدل لیا سی۔ ہاں، اودوں بدل جانا سی۔ ہاں جی، ہاں جی، اودوں بدل لیا۔ چلو اچھا۔ ہاں جی۔ چلو ٹھیک اے۔ تے ناں کی رکھیا سی اوہناں نے؟ چلو، کیہڑا ناں؟ جیہڑا فوجا سنگھ ہوراں نے۔ فوجا سنگھ۔ اوہناں نے فوجا سنگھ دا مسلمان فوجا سنگھ دا ناں دسو جی، مسلماناں دا ناں۔ اوہ اک دا ناں سردار خان رکھیا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہن مطلب کی ناں رکھیا؟ سردار خان۔ ہن وڈے مامے دا کی ناں رکھیا؟ سردار خان۔ سردار خان۔ ہاں۔ چھوٹے دا؟ محمد یار خان۔ محمد یار۔ ہاں جی، ٹھیک اے۔ پتا لگا سانوں ناں بدلے نیں۔ ہاں جی، ہاں جی۔ سانوں انج تھوڑا جیہا ہن ای پتا لگا، پہلاں تے سانوں ماسڑ چٹھی لکھدا ہوندا سی ساڈا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اوہ اوتھوں لکھدا سی نا، اپنی راج بھائی لکھدا سی تے ساڈی وی سانوں دسدا سی۔ آہ، پھوپھی ویرو دی چٹھیاں آؤندیاں ہوندیاں ہن۔ آہو، اوتھے چٹھیاں آؤندیاں نیں ساڈیاں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، آؤندیاں ہن۔ امبرسر سن نا اوہ۔ ایہہ بٹالے ہن۔ امبرسر دے کول ای نیں نا کتے۔ بٹالے۔ لانگے وچ وچکار کے پیندا اوہ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں، چٹھیاں آؤندیاں رہیاں۔ ہاں، تے فیر اوہ چٹھی بند کرائی سی جدوں اتوادی چلیا۔ ہاں جی۔ چٹھی بند سی۔ تسیں بٹالہ کیہڑے پنڈ چ بھا جی؟ تے بٹالہ کیہڑے پنڈ چ نیں؟ بٹالہ؟ ہاں جی۔ کیہڑے پنڈ چ؟ شہر خاص بٹالہ۔ خاص شہر۔ امرتسروں بٹالے بساں آؤندیاں۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ضلع گرداسپور چ پیندا۔ ٹھیک، ضلع گرداسپور جی۔ فیر تاں تسیں نیڑے ای او ساڈے۔ تے کسے ویلے ٹپ آؤندا میں ایدھرلوں کندھ۔ سدھے تے ساڈے بزرگ گھوڑیاں تے آ جاندے ہوندے سی۔ ہاں۔ ٹر کے۔ ہاں جی۔ جو لنگھ آؤنا راوی تے ایدھر آ جانا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا جی، آہ سرپنچ صاحب ہن بیٹھے۔ ہاں جی۔ چوہڑ منڈے دے نیں۔ اچھا۔ ہاں جی، ہاں، موجودہ سرپنچ آ پنڈ خوشکی پور دا۔ ٹھیک اے جی۔ ساڈے وڈے وڈیرے نیں، پنڈ توں گئے نیں۔ چوہڑ منڈے۔ میرے ڈیڈی دا ناں لابھ سنگھ سی۔ ہاں جی۔ تے اوہناں دے پیو دا ناں ہیرا سنگھ سی۔ ہاں جی۔ پرانا بندہ ہووے گا تہاڈے پنڈ، شاید کوئی جاندا ہووے نا۔ ہیرا سنگھ؟ لابھ سنگھ، اوہدا منڈا ہیرا۔ ہاں جی، ہیرا سنگھ جی، شادی دا ناں۔ ہاں جی، ہاں جی۔ اک ہور وی بھرا رہیا نا ایتھے چاچا۔ اوہ لمبڑاں دا ہونا اے۔ لمبڑاں دا، لمبڑاں دا۔ سنگھ ہونا کوئی۔ ہاں، لمبڑاں دا رہیا ایتھے۔ ہاں۔ کی ناں چاچا جی؟ اوہدا ناں رکھیا سی ایتھے رحمت۔ نہال سنگھ۔ ایہناں دا کما ہونا، کما ایداں کر کے دس دیا۔ اوہ نہال سنگھ سی نا پہلاں۔ ہاں، پہلاں نہال سنگھ، وڈا نا نہال سنگھ۔ ہاں، تے بعد چ ایتھے ناں رکھیا اوہدا فیر رحمت۔ اچھا، اچھا۔ ہاں۔ نہال سنگھ تے نہال سنگھ کون سی؟ ایہو ای سی، نہال سنگھ۔ نہال سنگھ، نہال سنگھ۔ نہیں، اوہ فوت ہو گیا، اوہدی اولاد کوئی نہیں سی۔ مطلب نہال سنگھ رحمت علی دی اولاد۔ ہاں جی۔ پنڈ بڑا تگڑا ای دسدے نیں، شہر ورگا پنڈ ای بڑا۔ شہر ورگا کی، ایہہ تے پورے ضلعے نالوں ودھ ہوندا سی پنڈ ایہہ۔ چوہڑ منڈے دیاں تے ہاں جی۔ دہائیاں ہن رب دا ناں۔ ہن تے 5 منٹاں چ پتھرور ٹر جائیدا۔ ہاں۔ 10 منٹ لگ جاندے۔ ہاں جی۔ چھوٹے آں نا۔ ہاں جی۔ پاکستان چ گل کرنے آں وی اسیں مطلب اودوں چھوٹے سی نا۔ ہاں جی۔ تے سانوں کدے کدے جانا تے مامے سانوں لے جانا گھوڑیاں مگر بہا کے۔ تے اسیں دو چار دن فیر تر کے آ جانا۔ تے سنبھال تے سانوں بہتی ایدھر آ کے آئی اے۔ آہو، اودوں چھوٹے ہونے تسیں۔ ہاں۔ کنی عمر سی بھلا، پچھیا جی۔ اودوں کنی عمر سی تہاڈی جدوں گئے او؟ اودوں 5-6 سال دے ہون گے۔ ہاں، بس رڑھدے رڑھدے ای۔ ہاں، رڑھدے رڑھدے۔ ہاں۔ میں فیر تہاڈا بھرا لگنا نا۔ ہاں۔ آہو، سانوں پتا اے، تسیں ساڈے بھرا ای ہووے ہور۔ ہاں۔ اسیں ہن مامے بھوا دے پتر بھرا ای ہوندے نیں گے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے فیر رکھو پروگرام فیر۔ ہاں جی۔ پروگرام رکھو فیر آؤن دا۔ پروگرام ہن ایہہ آ وی تسیں آ جاؤ، آ جاؤ کتے ٹائم کڈھ کے، ہن میں تے بڈھا ہو گیا۔ چلو ٹھیک اے، میں بنا کے نا پاسپورٹ تے میں تہاڈے نال رابطہ کراں گا فیر، ہیں؟ کوئی کر لیو، کوئی گل نہیں، سانوں بڑا شوق اے۔ ٹھیک اے، بنانا میں پروگرام، بنا کے تے فیر آواں گے۔ اچھا، کوئی تنگی نہیں آئی۔ تے ایہہ چھوٹا اے نا، چھوٹے آں، بزرگاں والا اے۔ بچے پچھے نے۔ بچے اوہ چار، تن بھین ہور لبھیاں، چار بھرا ہور دسیا۔ ہاں، ست بھین بھرا اسیں آں، ست بھین بھرا ای اوہ نیں۔ اچھا۔ اگوں ساڈے وی بچے جوان نیں۔ ہاں جی۔ اچھا، کاروبار جیہڑا ہن چنگا چلدا وا؟ آہ چنگا، رب دیاں رحمتاں نیں، بچے باہر اک۔ اچھا۔ ہاں جی۔ چلو۔ بچیاں مسقط۔ ہیں؟ مسقط۔ اچھا۔ تے بچیاں دو ہن، اوہناں دی شادی کر چھڑی اے، بچے اک دی وی کر چھڑی اے۔ چلو، چلو، چنگا ہو گیا۔ ہاں، دو بچے رہ گئے نیں۔ باہر پیلی شیلی آ گئی۔ چلو، اوہ چھوٹے ہونے نیں جی۔ ہاں، اوہ نہیں، جوان ہو گئے نیں اوہ وی۔ اچھا، چلو۔ ہاں جی۔ کوئی نہیں، اوہناں دا ہو جائے گا۔ ہاں جی۔ تے میں تے تہاڈے بچے کنے نیں؟ ساڈا تے اک بچہ وا جوان۔ اچھا۔ مگر بیٹھا۔ آہ جیہڑا پچھے بیٹھا۔ ٹھیک، ٹھیک۔ اوہ پچھے کرسی تے۔ ہاں جی، ویکھ لیا میں۔ تے ناں کی ایہدا؟ ہور سناؤ، کی حال چال؟ اللہ دا کرم جناب، ٹھیک ٹھاک۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ ناں کی تہاڈا؟ سنتوکھ سنگھ۔ سنتوکھ سنگھ۔ سنتوکھ سنگھ۔ ٹھیک، ٹھیک۔ تے پھپھی ویرو دے بچے کنے نیں؟ اوہناں دے تن منڈے سی۔ ہاں جی۔ دو گڈیاں سی۔ اچھا، اچھا۔ ٹھیک۔ مطلب اوہناں دے تن تے دو بچیاں نیں۔ تے ہربنس کور دے اپنی دوسری پھپھی دے بارے پچھ۔ ہاں جی۔ ہن زمین کنی کو کول؟ زمین ہے 6-7 کلے۔ اچھا۔ ہاں۔ یوپی والے جو یوپی آ گیا، ہاں۔ ہاں جی، اوہناں نوں تاں پنجاب وچ ساڈے چ۔ ہاں جی۔ اوہناں زمین کٹی گئی؟ کٹی گئی سی۔ اوہناں دی کٹی گئی؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو۔ ہاں جی۔ ٹھیک، اوہناں دی آ گئی سی ایدھر؟ اوہناں دی وی آ گئی، تہاڈی وی ٹر گئی ساڈے کولوں۔ اچھا، پھپھیاں دا حصہ وی ٹر گیا۔ ہاں، پھپھیاں دا ٹر گیا۔ ہاں۔ ہاڈی کھوتی آ۔ اوہ تے ہاڈی زمین کھوہ لی گورنمنٹ نے بہت زیادہ۔ اچھا۔ تے ہاں، بہت۔ اوہناں دی ادھی کھوہندے ہن لوک۔ ہاں۔ تے اسیں بچا لئی۔ چلو ٹھیک۔ بچا لئی سی اوہی۔ صحیح ہے۔ 12 کلے توں زمین آ، ایہہ گورنمنٹ کٹدی سی۔ ہاں۔ تے اسیں وی نہیں کٹن دتی، اک روپے دا انتقال کرا چھڑی۔ صحیح ہے۔ اوہناں نے ہن کول کنی ہے؟ ہن ساڈے کول گزارے جوگے آ، آکھیے۔ چلو، 5-10 کلے ہی ہے۔ دانے شانے تے گھر دے ہوندے نیں نا۔ زمین کٹ کتی نا ساری اودھروں۔ میں کیہا تھوڑی جیہی آئی ہے تے دانے شانے تے گھر دے ہو جاندے نیں نا۔ بڑے وادھو۔ ہاں، بس ٹھیک ہے۔ تے ویکھو کہ فیر تہاڈے ہاں جی۔ ہاں، دانے پئے نیں سامنے۔ لو جی، دانے وکھا رہے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ بارش پئی؟ بارش پئی گئی، اوہ کنک وڈھن تے۔ اچھا، اچھا، اچھا۔ آہو، ایتھے وی پئی بارش۔ ساڈے تے ساری کھلوتی۔ ہاں، میں تے سویرے وڈھانی اے۔ ہاں، یوپی والیاں the number دے چھڈو۔ ایہہ تائے سوہن سنگھ دا دینا اے۔ تائے سوہن سنگھ۔ ہاں، تائے سوہن سنگھ دا دینا اے۔ اچھا، اوہدے مل جائے گا۔ ایہہ میرا لے لو نا نمبر تسیں۔ تے اوہ گزر گیا وا تے اوہ اک منڈیاں دا ناں ہونا۔ ہاں، منڈیاں دا ہی دینا نا، منڈیاں دا ہی۔ اوہدے پوتریاں دا ہونا ای۔ چلو پوتریاں دا دے دیو۔ اک منڈا ہیگا اوہدا وچکارلا۔ ہاں جی۔ چنا۔ ہاں جی۔ چنا اوہدا ناں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ہیگا وا، اوہ میرے کول ہے انپڑھ ہے۔ ہاں جی۔ تے اوہ ہے نا، ایہہ چھوٹے دا جیہڑا منڈا اک گردیپ ہے۔ ہاں جی۔ اوہدا وی ہیگا نمبر۔ ٹھیک ہے۔ اوہ اکو تھاں نیں دوئے۔ ٹھیک، ٹھیک۔ ایہہ سوہن سنگھ جیہڑا اوہناں نالوں وکھرا نا؟ لاگو لاگ ہی رہے اوہ۔ آہو، ہے لاگ، آہو، وکھو وکھ نیں، اوتھوں تھوڑا جیہا ہٹ پیا نا۔ تھوڑے ہٹویں وچ وچ۔ ہاں جی۔ تیری ڈالیاں مچھاں دیاں ہی آ۔ اچھا۔ تے باقی ایہہ وی اوہناں دا کم چنگا ہویا آکھیے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ تائے دا پتر جیہڑا وڈا سی نا، سورن سنگھ اوہدا ناں۔ ہاں جی۔ اوہ پورا ہو گیا ہے۔ ٹھیک۔ تے چھوٹا مکھن سی، اوہ وی پورا ہو گیا۔ ہاں جی۔ چنا وچکارلا ہیگا وا۔ ہاں، ٹھیک ہے۔ تے گردیپ ہے، اوہ مامے دا منڈا ہا۔ ہاں جی۔ تے گردیو سنگھ دا اوہدا منڈا ہیگا اک۔ ہاں جی۔ اگوں اوہدے منڈے تن نیں۔ ہاں جی۔ تن بچے اوہدے نیں۔ ہاں جی۔ ایہدے سورن دے نیں دو بچے۔ ہاں جی۔ اک دا ناں اے اتار سنگھ۔ ہاں جی۔ اک دا ناں اے، وڈے منڈے دا ناں کی اے سورن دا؟ وڈے منڈے کرنیل سنگھ۔ کرنیل سنگھ۔ ہاں جی، وڈے دا کرنیل سنگھ تے چھوٹے دا۔ دادے پوتیاں پوتے۔ ہاں، پوتیاں پوترے۔ بابے دی پوتی آئی جی۔ ہاں جی، ہاں جی، پوتریاں نیں۔ سر جی، ست سری اکال جی۔ میرے وی پوتریاں پوترے نیں نا جی ایہہ۔ ہاں، بالکل جی۔ بائے، بائے، بائے۔ ایہہ پوترا وا۔ ہاں، ٹھیک اے جی، ٹھیک۔ دو پوتیاں، اک پوترا بابے دا۔ تے اچھا، اوہناں دا تہانوں دیاں گے فون نمبر۔ ٹھیک اے، لو جی۔ ماما جی دی فوٹو ہیگی اے؟ ایہہ فوٹو کھڑی اے بھیناں نے بن باجوے۔ ہاں۔ اچھا۔ اوہ اوتھوں آئے گے تے فیر میں تصویر تہانوں بھیج دیاں گا۔ ایہہ موبائل تے بھیجاں گا فیر تہانوں، نیٹ تے، ہیں۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ نیٹ the number وی دے دیو نا سانوں۔ Whats app. ایہہ نیٹ the number جیہڑا نا، ایہہ دیو نا تسیں۔ Whats app. ہاں جی۔ تے بچے سامنے ہیگے آ؟ ہاں جی۔ بچے، تہاڈے بچے پچھ نہیں، اجے کوئی نہیں ایتھے میرے کول۔ اچھا، چلو۔ اسیں باہر ڈیرے تے بیٹھے آں۔ چلو، چلو، کوئی نہیں۔ ہاں جی۔ چلو، کوئی نہیں، فیر آ جائے گا کوئی۔ بابا، تہاڈی بعد چ گل ساریاں نال کروا دیاں گے کوئی۔ ایہہ تسیں نا نمبر دیو نا نیٹ والا مینوں۔ ہاں جی۔ ایہہ موبائل دا نا نیٹ the number دیو تے فیر میں جا کے تہانوں سارے بچے وکھانا۔ واٹس ایپ والا۔ واٹس ایپ والا۔ اچھا، چلو۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ منڈے نوں جو پچھ لو۔ ٹھیک اے۔ سنتوخ سنگھ۔ ایہدا سنتوخ نوں کہو نمبر دے دے۔ بنا کے تے آؤ۔ ہاں جی، آؤنا واں، میں بنوا کے آؤنا واں۔ کوئی گل نہیں، آؤ تسیں۔ چوڑ منڈے تے کتھے آ گئے؟ سارے ایتھے بیٹھے آ۔ بیٹھے۔ ہاں۔ چوڑ منڈے ایتھے بیٹھے۔ چوڑ منڈے جنے گھر سن نا۔ اوہ مینوں پتا، سارے اک پنڈ چ ای ہو نا۔ کیہڑا پنڈ اے جی؟ کی ناں اے؟ بیٹھے آ، ہن اگانہہ گئے یوپی چ۔ ایہہ کیہڑا پنڈ اے تہاڈا؟ ساڈا پنڈ کھوجکی پور۔ کھوجکی پور۔ کھوجکی پور۔ کھوجکی پور۔ تے چوڑ منڈے دے لوک اوتھے جا کے بیٹھے نیں۔ ہاں، اوہ اوتھے گئے نیں نا پراں۔ کھتری لوک جیہڑے شاہوکار سن، اوہ وی اوتھے نیں؟ ہاں جی۔ امرتسر توں اتریے۔ ہاں جی۔ تے بٹالہ آ جائیدا اے۔ ہاں جی۔ تے بٹالے توں چھڈیے بسے اڈے چوں تے ہرچووال آ جائیدا اے۔ ہاں جی۔ ہرچووال، ہرچووال اڈا وا۔ ہاں جی۔ اوتھوں فیر بس مل جاندی اے ساڈے پنڈ دی۔ ٹھیک۔ لو جی، پورا ایڈریس۔ تے جیہڑے کھتری سن؟ ہاں جی۔ جیہڑے کھتری گئے ہن ایتھوں؟ چوڑ منڈے دے شاہوکار بڑے۔ یوپی ٹر گئے نیں کجھ، تے کجھ شہراں چ ویہہ بہہ گئے نیں۔ ٹھیک، ٹھیک۔ تے اوہ ساڈے پنڈ چ نہیں آ، جٹ ای ساڈے بیٹھے نیں ایتھے۔ ٹھیک۔ جٹ اپنی برادری بیٹھی۔ کھتری سیانی قوم اے نا جیہڑے ایتھے۔ ہاں، ہاں۔ کیہڑے جٹ سن چوڑ منڈے؟ باجوے۔ باجوے جٹ، ٹھیک۔ ایہہ کون، ایہہ کیہڑے جٹ نیں؟ پچھیا جے ذرا۔ ایہہ تسیں جٹ کیہڑے ہو؟ ہاں جی۔ کیہڑے جٹ؟ اسیں پوریوال کہانے آں۔ بورےوال؟ پوریوال جات اے ساڈی۔ پوریوال۔ پوریوال، ٹھیک۔ نانکے باجوے آ ساڈے۔ ہاں، ایہہ نانکے اسیں باجوے آں نا۔ ایسے کر کے پچھیا۔ ہاں، تے اسیں پوریوال آں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ صحیح، صحیح۔ ساڈا پنڈ پوریوال، دادوکے سی نا، دادوکے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ دادوکے سی ساڈے نال۔ ہاں۔ دادوکے سی۔ ہاں جی۔ تے نانکے ساڈے چوڑ منڈے ہن۔ ہاں جی، اسیں باجوے ساں۔ آ تسیں نانکے ساڈے تے۔ ہاں۔ باجوے نا تسیں۔ ہاں جی۔ اچھا۔ چلو۔ تسیں نا فیر ایہہ نمبر دینا تے نمبر تے فیر میں تہاڈا گھر جا کے رابطہ کرانا۔ کوئی نمبر دے دیندے نیں۔ ہاں۔ چلو ٹھیک اے۔ تے پھپھی نوں فوت ہویاں کنا چر ہویا؟ اوہ 2005 چ ہوئی۔ 2005 چ۔ ہاں جی۔ ٹھیک، 15 سال۔ تے پھپھی ویرو؟ ہاں جی۔ پھپھی ویرو ہے نا جے؟ نہیں، پھپھی ویرو وی موت ہو گئے نیں، ایکسپائر ہو گئے۔ اچھا۔ چل، اوہ کدوں ہوئے ہن فوت؟ اوہ میرے حساب نال پہلاں فوت ہو گئے۔ ٹھیک، ٹھیک اے جناب۔ میں ہن گھر جا کے نا فیر تہانوں بچیاں بُچیاں دی ساریاں دی تصویراں تسوراں وکھانا۔ ہاں، ٹھیک اے فیر، ہاں۔ چلو ٹھیک اے بھائی۔ ٹھیک اے، السلام علیکم۔ ہاں، ٹھیک اے جی، ست سری اکال۔ تہاڈا ناں کی اے؟ دوسرا اشارہ ڈیک رہی آ، پہلا اشارہ جیہڑا اوہ اندر سنگھ۔ اندر سنگھ۔ اندر سنگھ۔ اندر سنگھ۔ ہاں جی، پُرےوال۔ ٹھیک، ٹھیک اے جی، ٹھیک اے فیر، السلام علیکم۔ اللہ تندرستی دے، تسی دعا کرو فیر اسی تہاڈے کول آئیے۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی جو آؤ، آئے تے آنے آؤ ساڈے کول، تہانوں ہاں، خبر کراں گے جاؤ گے۔ ٹھیک اے جی، ٹھیک۔ صحت دا خیال رکھیو اپنی دا تسی۔ آہ کرونے شرونے دا بڑا زور اے بھین چود دا، ایہدے کول ذرا دھیان نال۔ مہربانی جناب، تساں ملایا۔ مہربانی۔ ٹھیک اے بابا جی، خادم بھائی نال کرایو گل۔ ٹھیک۔ جی جی جی۔ ایہہ بڑی گل آ، کر کے دیکھیے۔ ہاں جی۔ جی، ہاں جی، چاچو منیر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال جی، ٹھیک ٹھاک او؟ اللہ دا کرم، شکر مولا دا جناب۔ ہاں جی، اج گل بات ہوئی جی اپنا سردار اندر سنگھ جی نال۔ ہاں جی۔ یعنی تہاڈی پھپھی زاد بھرا دے نال۔ ہاں جی۔ کیویں، کس طرح دا لگا تہانوں اپنا؟ بڑا اچھا لگا جی۔ اچھا۔ ساڈے خونی رشتے پرانے جیہڑے نیں مل پئے نیں 70-75 سال بعد۔ جی جی۔ ہاں جی۔ ٹھیک اے۔ تہاڈیاں دو پھپھیاں سن چاچو جی؟ دو پھپھیاں۔ اچھا۔ اک، کی کی ناں سن اوہناں دے؟ اک دا ناں، اک تے پھپھی دا بیٹا نا جیہڑا ملیا سانوں۔ اچھا۔ تے اک دوسرا پھپھی ویرو سی۔ اچھا۔ تے ایس پھپھی دا ناں سی ہربنس کور۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ ہاں جی۔ اوہناں دے پتراں نال تہاڈی گل بات ہوئی اے۔ ہاں جی۔ تے ہربنس کور جیہڑی تہاڈی پھپھی سی، اوہ 47 توں پہلے ای ویاہی سی۔ ویاہی۔ چوہڑ منڈے توں ویاہ کے گئی۔ آدھوکے ویاہی۔ آدھوکے ویاہ کے گئی۔ پاکستان بنن توں پہلے ویاہی۔ ہاں، اوہی میں پچھ رہیا نا۔ دوسری وی پہلے ویاہی۔ اچھا، ویر کور۔ ویر کور وی پہلے ویاہی۔ ٹھیک، اوہ کیہڑے پنڈ ویاہے سن؟ اوہ میرا خیال اے نا کیہڑے، مینوں نہیں پتا کتھے ویاہے ہن، اوہ ویاہے ہن اینو باجوہ۔ اینو باجوہ ویاہے سن۔ اینو باجوہ۔ ڈسٹرکٹ ناروال۔ ہاں جی۔ اوہ وی ناروال چ تے ایہہ وی ناروال۔ ایہہ وی ناروال چ۔ ہاں جی۔ جی، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اودوں تے ضلع اک ای سی سیالکوٹ ای نا۔ ہاں جی۔ ہاں جی۔ تے تسی دسیا اپنا، سانوں ویڈیو کال دے راہیں وی پتا چلیا کہ اپنا جنے جی تہاڈے ایدھر نیں، اونے ہی جی تقریباً اودھر نیں۔ اوہ ایتھوں نالوں بہتے نیں اوتھے۔ اچھا، ایتھوں نالوں بہتے نیں اوتھے۔ ٹھیک اے۔ ایتھے اسی دو بھراواں دی اولاد آ، اوتھے دو بھراواں دی اولاد تے فیر دو پھپھیاں دی وی اولاد اوتھے۔ صحیح اے۔ ہاں۔ اک تے رہ گیا نا اپنا تہاڈے والد صاحب سردار فوجا سنگھ ایتھے، ہاں۔ جنہاں دا بعد وچ ناں سردار خان رکھیا گیا۔ ہاں۔ ٹھیک اے، نمبرداری وی اوہناں کول رہی۔ ہاں جی۔ تے دوسرے بھائی اوہناں دے کیہڑے سن؟ گردیت سنگھ۔ گردیت سنگھ۔ ہاں، تے محمد حیات۔ محمد حیات اوہناں دا، ہاں جی، مسلماناں ناں سی۔ ٹھیک اے۔ اک ساڈی والدہ رہ گئی ایتھے۔ اچھا، ہاں۔ اوہ بعد چ ویاہ ہویا نا ساڈے پیو دا۔ ہاں جی، ہاں جی۔ اودوں اوہدا ناں پیارو سی۔ اچھا، اچھا۔ فیر رسول بی بی۔ جی، جی۔ تے نانے دا جیہڑا ناں سی اوہ ہن تے رکھیا سی محمد نتھو خان۔ تے پہلا ناں دا نہیں مینوں یاد اوہدا کی سی۔ ٹھیک اے، ہاں۔ ٹھیک اے۔ ایس ویلے تہاڈے چاچے تائے اودھر کنے ٹر گئے انڈیا، 47؟ دوئے تائے ساڈے اودھر ٹر گئے۔ تے دو پھپھڑ ٹر گئے اودھر۔ دو پھپھڑ ٹر گئے۔ ہاں۔ بس ایہی گیا جیہڑا خونی رشتہ سی۔ خونی رشتہ۔ تے تسی خیر لاسٹ ٹائم دسیا وی سانوں، اج توں 1 سال پچھے اسی ایتھے آئے پنڈ، ہاں۔ تہاڈے نال اسی ساری گل بات کیتی کہ بعد چ بھرا آندے وی رہے اپنے بھرا فوجا سنگھ نوں لین واسطے، کہ بھائی آ توں، ٹھیک اے۔ تے لیکن اودوں مسلمان ہو چکے سن تے اوہ نہیں فیر گئے۔ ٹھیک اے۔ تے ایس ویلے تسی دسیا کہ یو پی دے وچ بیٹھے نیں، میں کہیا تہاڈے تائے جیہڑے نیں۔ ہاں، تائے یو پی چ نیں تے ایہہ امبرسر چ نیں۔ تے اوہناں نال وی رابطہ ہویا تہاڈا؟ اوہناں نال ساڈا رابطہ ہویا۔ ٹھیک اے۔ تایاں وچوں کوئی ہے بچیا؟ نہیں، تائے دوویں فوت ہو گئے نیں، تائیاں وی فوت ہو گئیاں۔ اک تے تایا سی نا تہاڈا سوہن سنگھ سی؟ سوہن سنگھ۔ تے دوسرا تایا؟ لشمن سنگھ۔ لکشمن سنگھ۔ ناں جیہڑے نیں اوکھے ہوندے نیں ذرا۔ صحیح اے، صحیح اے۔ ہاں، وڈا سی تایا سوہن سنگھ، اودوں ایتھے صوبیدار سی۔ اچھا۔ ہاں۔ جدوں ایتھوں گئے نا، اودوں فوج چ صوبیدار سی۔ ٹھیک اے۔ مطلب ایس ویلے اوہناں دا جیہڑا خانوادہ اے، آل اولاد اے، اوہ اوتھے ہس وس رہی اے، ہے نا؟ ہس وس رہی اے۔ تگڑے نیں ایس ٹائم۔ ٹھیک اے۔ ہاں، جٹ جنہاں نوں آکھی دا نا تگڑے جٹ، اوہ نیں۔ اوہناں مینوں اودوں وی آپ وی دسیا سی، تگڑے جٹ نیں۔ مطلب تہاڈی گل بات ہو گئی جی اپنے تایاں دے نال، اوہناں دی آل اولاد دے نال گل بات ہو گئی، تے اوس توں بعد تہاڈی اج دی ڈیٹ چ گل بات ہو گئی تہاڈی بھوا جی دے پتر دے نال۔ ہاں جی۔ یعنی جیہڑے سن تہاڈی پھوپھی ہربنس کور جی، اوہناں دے پتر نال تہاڈی گل ہو گئی، اپنا سردار اندر سنگھ نال۔ ہاں جی۔ اوہناں دے کوئی پتر نال گل بات تہاڈی ہو گئی۔ اک طریقے تسی اپنے پوتے پوتیاں ویکھے، ہے نا جی؟ پوترے پوتریاں ویکھے۔ ٹھیک اے۔ ہاں۔ تے ایسے طرح ای جیہڑی تہاڈی پھوپھی سی، وڈی پھوپھی ویر کور، ہاں جی۔ اوہناں دے بچیاں نال گل بات ہوئی اوہناں دی؟ اچھا۔ ہاں، اوہناں نال ہن ایہہ کران گے۔ اوہ ایہہ کران گے، ٹھیک اے۔ ایہہ نمبر شمبر مطلب ہو گئی اے اپنا۔ بالکل، بالکل۔ تے ایہہ میں نا دسیا وی اوہناں ویر کور کتھے بیٹھے نیں، بٹالہ چ؟ آہو، لاگے، کوئی پتہ نہیں۔ بٹالے چ کوئی پنڈ دسدے پئے سی۔ امبرسر چ ای اے۔ اوہ امبرسر چ نیں، اوہناں دے کول ای۔ نال ای ایہناں دے کوئی 2-4 میل، 20 میل اوہدے تے کنا دور جا کے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ صحیح۔ ہور کوئی چاچو جی، ایہناں واسطے کوئی سنیہا سنوہا دیو کہ اسی بڑے ایتھے مطلب نہیں، اسی تاں بڑے سکھ شانتی اے۔ ہاں، بڑا پورا من چ آ۔ ہاں۔ پچھیا اوہناں نے سانوں کہ کوئی مصیبتاں تے نہیں آئیاں؟ میں کیہا جدوں آئیاں ہن، اوہ ویلا لنگھ گیا۔ اوہ تے فیر جی، ہن ٹھیک آ۔ ہاں، ٹھیک۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ خواہش رکھدے او، چاء رکھدے او جا کے ملیے اپنے بھراواں نوں؟ اج ای ویزا مل جائے، میں جاواں۔ اچھا، ٹھیک اے۔ تے ایسے طرح ای اوہناں اپنا کہہ لو کہ تسی سپانسر دی لوڑ پیندی اے تہاڈے ولوں، تسی ایہناں نوں کردے او، اوہ ایتھے آندے نیں، خوشی ہوئے گی۔ بڑی خوشی، سانوں چاء چڑھ جانے نیں کہ ساڈے بھرا آئے نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ خونی رشتے نیں جی۔ جی، جی، جی۔ تسی تے نہیں پھوپھیاں اپنیاں ویکھیاں نا، تہاڈی تے پیدائش 47 توں بعد۔ جی، جی۔ ہاں جی۔ چٹھیاں جدوں آؤندیاں۔ چٹھیاں، اچھا، اچھا۔ جدوں میرا والد فوت ہویا نا، نہیں، جدوں تایا فوت ہویا، اچھا۔ اودوں چٹھی سانوں تائے فوت ہون دی آئی اے۔ تے اودوں فیر اساں اپنے ابے نوں دسیا نہیں۔ اچھا۔ 2-4 دن چٹھی پڑھی اے نا جدوں، ہاں، ہاں۔ پڑھ کے تے فیر جی روندے رہندے رہے۔ اچھا۔ اوہ فیر پچھن لگ پئے، اوہناں آکھیا، "یار، کی گل اے، تسی پریشان او، کی گل اے، دسو۔" اوہ فیر دسیا نا، 2-3 دن بعد فیر دسیا کہ یار، ایہہ گل اے۔ اچھا۔ اوہ فیر بڑے پریشان ہوئے، اودوں سوہن سنگھ فوت ہویا۔ دکھ تے فیر ہوندا نا بھراواں نوں۔ جی، بالکل۔ ہن آ ویکھ نا کنا روندے ہن پئے اوہ۔ ہاں۔ ہیں؟ بھرا بھرا نوں ویکھ کے رویا۔ ہاں۔ اوہ ہن ایہدی عمر اے ہن 72-73 سال پاکستان نوں ہو گئے نیں۔ ہاں جی۔ تقریباً 80 سال ہن ایہدی عمر۔ جی، جی۔ تے جدوں ایتھوں گیا اودوں 3-4 سال دا اوہ دسدا۔ ہاں جی۔ 5-7 سال ہو گئے ہن۔ ہاں، 80 سال ہو گئی نا فیر۔ ہاں۔ ہن تے ساڈے نالوں 20 سال وڈا۔ کرنے اوہناں نال رابطے دوجیاں نال وی۔ جی، ٹھیک۔ تے ویزا لوانے تے چلنے اوہناں نال۔ مل کے آواں گے اوہناں نوں۔ چلو۔ بھاویں مذہب اوہناں دا اوہی اے۔ ہاں۔ بھرا تے ہے ای نیں ساڈے۔ خون دا تے رشتہ ہے ای۔ اوہ خون ای سی نا جیہڑی اپنا بھرا دی خبر آئی چٹھی دے راہیں کہ تہانوں پتہ چلیا، فیر تسی دسیا کہ 3-4 دن چپ ای رہے او، ہے نا، پریشان رہے۔ ٹھیک اے چاچو منیر صاحب، بہت شکریہ جی۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ اوکے جی، اللہ حافظ۔ لو جناب۔ جی۔ ہاں جی سر۔ تے صاحب، تہاڈا دوبارہ تسی بہت شکر گزار ہاں۔ اج توں 1 سال پہلے سی اپنا چوہڑ منڈا آئے۔ ہاں جی، لاسٹ پروگرام وی حضور تہاڈی قیادت چ، تہاڈی زیر سرپرستی کیتا۔ تے دوبارہ تسی تہاڈے شکر گزار ہاں۔ تے اودوں اپنا چاچو منیر دی اسی گل بات ریکارڈ کیتی۔ تے کوئی اُگ سُگ نہیں سی، بس اینا ای پتہ سی، اوہی چٹھیاں دے جیہڑے پرانے پتے آئے سن، کوئی یو پی چ بیٹھا کوئی۔ تسی جیہڑا وعدہ کیتا سی نا، ہاں، ہاں۔ کہ 1 سال 2-3 مہینے پہلاں، ہاں جی۔ کہ بھئی انٹرویو، منیر the interview کیتا سی تساں کہ تہاڈے جی اسی لبھاں گے، ہاں جی۔ تے تہانوں ملاواں گے۔ جی۔ تساں اپنا وعدہ اج پورا کر دتا۔ تے اوہدے واسطے تہاڈی ٹیم نوں بڑی بڑی مبارک تے بڑا اچھا کم اے۔ تے ظاہر اے جیہڑے وچھڑے تے چلے گئے نیں، جنہاں دے رابطے نہیں، اوہ اکدم ملاقات ہو جاندی اے، مل جاندے نیں تے جیہڑے خوشی دے اپنا لمحے نیں، اوہ اوہناں نوں ای پتہ، اوہناں دو خانداناں نوں جیہڑے آپس چ ملدے نیں۔ جی، بالکل صحیح۔ تے اج ایہناں واسطے، منیر صاحب واسطے وی تے اوہ جیہڑے سردار صاحب اودھر نیں، اوہناں واسطے وی بڑے خوشی دا لمحات اے، جی۔ ٹائم اے۔ تے ظاہر اے ہن ایہناں دے آپس اک دوسرے کول نمبر وی لے لئے نیں۔ تے فیر ہن رابطے بحال ہو گئے نیں۔ تے ہن باقی خونی رشتے نیں تے ایہہ تے اسلام دے وچ وی اے نا کہ خونی رشتیاں نوں ہر صورت چ بندے نوں بحال رکھنا چاہیدا۔ جی۔ بے شک گھاٹا وی پئے۔ واہ جی واہ۔ ٹھیک اے، ایہناں نوں بحال رکھنا چاہیدا اے۔ اوہ دوسرے مذہب چ نیں، ایہہ اسلام چ نیں، اوہ سکھ مذہب چ نیں۔ تے بہرحال ایہناں دا خونی رشتہ اے تے ایہہ اگوں ملن گے آپس دے وچ تے خوش ہون گے۔ جی۔ تے ایہدے نال ای دعاواں دین گے تہانوں خاص طور تے۔ بالکل جی۔ سانجھا پنجاب نوں تے جیہڑے تہاڈے دوست انڈیا دے وچ، ہاں جی، ہاں جی، اس کاوش تے شامل نیں تے ایہناں سارے دھرتی دیس پنجاب دی چینل جی، جناب، اودھروں ساڈی دیس پنجاب والیاں نوں۔ ہاں۔ ظاہر اے جی، اوہناں نوں دی وی مہربانی اے کہ ایہناں نوں ملان دی اوہناں نے تے اپنا جیہڑی، جی، بیڑا اٹھایا سی سال پہلے تے اوہ اپنا اج ہاں جی، اللہ پاک نے کرم کیتا۔ اللہ پاک نے کرم۔ چوہدری صاحب، اک سنیہا دوو، جیہڑے اج توں 73 سال، 74 سال پہلے وسن والے سن لوک، کھتری کی تے اپنا سکھ لوک کی، کہ اج نوں کسے دا دل کردا اے اپنا چوہڑ چک، سوری، چوہڑ منڈا ویکھن تے، تہاڈے ولوں۔ میرا ناں رانا اکرم اے۔ تے چوہڑ منڈا میرا پنڈ اے۔ جی۔ تے میں جنے چوہڑ منڈے جو ایتھوں ساڈے مہاجر ہو کے انڈیا چ گئے نیں، خواہ اوہ ہندو نیں، سکھ نیں، کھتری نیں، مسلمان نیں، کوئی وی اے، تے میرے ولوں اپنا سارے بھراواں نوں ریکوئسٹ اے کہ جیہدا وی دل کرے چوہڑ منڈا ویکھن نوں، اپنا تے جنم بھومی دیکھن نوں دل کرے تے جدوں مرضی اوہ میرے مہمان بن کے چوہڑ منڈے آ سکدے۔ میں اوہناں دی جنے جو ہے اوہ خدمت کراں گا ایتھے، تے اوہ میرے مہمان بن کے آ سکدے نیں۔ میری اوہناں نوں جتھے ضرورت اے تے میں حاضر ہاں انشاءاللہ۔ جی، جی، جی۔ بہت شکریہ چوہدری صاحب۔ مہربانی۔ اللہ پاک تہانوں خوش رکھے، سلامت۔ اللہ حافظ۔